قیامت کدوں کو آئے گی سونیا قیامت کدوں کو آئے گی تے میرے آقا فرماتے نے اور تو قیامت واسطے کی تیاری کیتی ہے اور قیامت واسطے کی تیار کر کے آیا ہے آمدہ سونیا لمبیاں چوڑیاں عبادتاں تے نہیں کردا پر سونیا میں فرضی کم کر لینا نماز پڑھ لینا سونیا فرضی معاملات کر لینا لمبیاں چوڑیاں نفل نوافل صدقے کراتا تے میں نہیں کردا میں ماڑا جیا بندہ تے میرے آقا نو آندا ہے پر سونیا ایک گل ضرور میرے کولو ہے میں ایک گل ضرور ہے میں فرمایا ہو کیڑی ہے آندا سونیا میں کائنات دی ہر شے نالوں ود کے اپنی جان نالوں ود کے تے تواڈے نال پیار کرنا اگلی گل سن تیرا ایمان تازہ ہو جائے میرے آقا فرماتے نے جے تو اپنی جان نالوں ود کے میں محمد نہ پیار کرنا فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک تینو جنت عطا کر کے تے جنت جے میں محمد دا ساتھ عطا کر دے گا فرمایا تینوں جنت دے گا یعنی کہ جنت جان واسطے ضمانت نبی پاک دی محبت ہے اور نبی پاک نہ محبت دی ضمانت سنت نال محبت ہے انہاں گلاں نوں یاد رکھیا جے فیصلہ بادیو توجہ کرنا ذرا غور کرتے جانا بڑی محبت دے نال اللہ توجہ کرنا اے تے ایک گل ہو گئی نا آؤ میں تینوں تھوڑا جہا اگے لے چلا نبی دے صحابہ کیویں جاناں مار گئے نبی دے صحابہ کیویں وطن قربان کر گئے اور میرے پیغمبر نہ جدوں انہاں اپنا جاریاں لا لیاں نے اور جدو نبی پاک نہ محبتہ پا لیاں فیصلہ بادیو انہاں سب کو جوار دیتا ہے میرے آقا دو انہاں اپنی جان تک نچھاور کر دیتی ہے نبی پاک دو اور اپنے ماں باپ چھڑ دیتے جے اور لاتا چھڑنیاں پہیاں نے تے انہاں چھڑ دیتیاں نے سب کچھ محمد قدمہ تو قربان کر جڑے آئے آویک لے حضرت سبحان رضی اللہ تعالی عنہ میرے نبی دا نوکر تے خادم ہے اے جناب ایسرا اپنے گھر دے اندر بیٹھا پائی غفار ذرا دھیان کرے آج دیگر دوستو اے آج نبی پاک دے نال نبی پاک دا دیوانہ پروانہ ایسرا اپنے گھر دے اندر بیٹھا ہوئے اچانک پتہ نہیں اے دے دل چھے کی خیال آیا ہے اٹھ کے تے دوڑا لازم دے انج لگ دے جی میں کملہ ہو گیا ہے دوڑا لاتا ہوں دے پیا تے میرے نبی پاک دے در دولت دے آگیا ہے آقا دے کول آیا انج لگ دے جی میں پریشان ہے تے میرے آقا دیا نگاہ اپنے غلام تے بے گیا اور جاننے اب بندہ ایمان والا ہوئے تے نگاہ مصطفیٰ ہوئے تے بندے دے بیڑے رحمان پار کر دیتا ہے